گل ابا جی دی آ گئی ہے کیونکہ تو ساتھے گڑی تے لکھانا ہوتا یہ سب میری ماں کی دعا ہے. ابا جی نے تو دعا کیتی نہیں سی نا, دعا تے صرف امی نے کیتی سی کہ میرے پتر نو گڑی دے تے کوٹھی دے. ابا جی کو بد دعا تے نہیں نہ کر دے رہے. ہن ابو دی واری آئی ہے, ابو واری بھی بولو سبحان اللہ. ماں دی شانہ بڑیاں بیان کیتیاں پر قسم نہیں اٹھائی. پر جدو بابے دی واری آئی نا, پڑھا قرآن, تھوڑا جا حولا بولو, بار آواز نہیں جانی چاہیے, اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا اللہ اقسم بلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. اللہ نے فرمایا والد کہہ کے فرمایا منو باپ دی قسم ہے, عرض کی دیالت تیریاں شانہ نے لم یلد ولم یولد, تیرا تے باپ ہی کوئی نہیں, کدے باپ دیاں قسمہ پہ جگلائیں. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں, نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا, سارا جگ رب دیاں قسمہ جگدائے, رب اس بابے دیاں قسمہ جگدائے. اللہ فرمایا تینوں دسنا جانا اس بابے دا حیاء کری, دا رب بھی حیاء کردہ. اللہ چاہتا تو اپنے باپ دا حیاء کرے, دا رب بھی حیاء کردہ. میری ملت دے نوجوانوں, ماں دی بڑی شان ہے, ماں دی بڑی شان ہے. الجنت تحت اقدام الامہات, جنت ماما دے, سارے بولو جنت ماما دے قدمہ تھلے بات پکی ہے. اے سیالکوٹ ہاؤسنگ سوسائٹی یا ہاؤسنگ سٹی دے اندر کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے نا, لاہور بیریا ٹاؤن ہے جدے کل 10-20 مرلے دا پلاٹ ہوئے, تے پینڈ دے لوگ کہندے نے یار بندہ بڑا امیر ہے, کروڑا پتی ہے, دے کل بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے. او یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے, کو 2-4 مربع زمین ہوئے, او بندہ بڑا امیر ہوندہ ہے. او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے, بڑی امیر ہے ماں جدے قدمہ تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے 2-4 مربعاں دا مالک نہیں مانتے, جنت قدمہ تھلے ہوئے تے کپڑے بابے دے تو ہوئے, روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے, کپڑے ساڑھے ابو دے پریس کرے, جتی ابو دی پالش کر کے تے مان ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں. میں نو سچی دسی جدے قدمہ تھلے جنت ہے, جدیاں او خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی. وہ جدیاں ماں میں نوکریاں کرے, اس باپ دی کنی کشان ہے, جدیاں ماں بھی نوکریاں کرے تے ناد کرے. اولاد دی جنت ہے ماں دے قدمہ تھلے پہ, پر ماں دی جنت ابو کو لے. سید العالمین نے ارشاد فرمایا کہ میں حضور جدو میراج تو واپس آئے تے فرمایا صحابہ میں جنت چ زیادہ غریب ویکھے تے دوزخ چ زیادہ عورتاں ویکھ کے آیا. عرض کی تھی یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو دوزخ چ گئیاں؟ فرمایا صرف اپنے شوہر دی ناشکری دی وجہ تو. پتہ چلیا کہ عورت اپنے شوہر دی ناشکری ہو جائے تے او جنت چ نہیں جا سکتی, شکر گزار ہوئے تے جنت چ جا سکتی ہے. پتہ لگیا اولاد دی جنت ماں کو لے, ماں دی جنت باپ کو لے. بولو سبحان اللہ. میں تو انہوں رسول عربی دے فرمان دا مفہوم سنا رہا ہوں. ماں دی بڑی شان ہے, پر جدو بابے دی باری آئی نا, امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں, میں انہوں دا مفہوم عرض کر رہا ہوں. نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا غلام جڑا نوجوان صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے, تے حضور نے فرمایا او اپنے ابو ول ویکھ کے مسکرا دے وے. یہ نہیں فرمایا ابو جی نو سلام کرے, ابو جی دا حال پوچھے, ابو جی دے قدم دباوے, ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے. نہیں, اجے اے بات نہیں کی تھی. بس فرمایا جڑا صبح اٹھے تے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھ کے متھے ٹیوڑی تے وٹ نہ پاوے, مسکرا دے وے. اس نوجوان دی گل بھی نہیں جڑا چوک وچ ساری رات نوجواناں تے یاراں نال ہسدا کھیڈدا, تکے کباب کھاندا, ہوٹلنگ کردا, ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے تے انج گھوری پا کے باپ بل ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. ماما روندیاں تے اج باپ کو رلاؤندے, تہاڈی گل نہیں کردا, انہاں دی کر رہے جنہاں دے ماپے روندے میرے کول آندے نے تے آ کے کہندے نے حضرت صاحب, پیر صاحب, آسی صاحب, مولوی صاحب, قاری صاحب
کو تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاوندا نہیں. میں انہاں دی گل کر رہا. میری ملت دے نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. تساں اجے بھی سبحان اللہ نہیں آکھی. اے حج دیاں درخواستاں منظور ہو رہی ہیں. اللہ سارے دے نصیب وچ کرے. حج تو بعد لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائیو. جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھو حاجی صاحب تسی بڑی گرمی وچ لکھاں روپیہ لگا کے بڑا مشکل حج کر کے آئیو. میں پچھلے سال الحمدللہ حج تے گیا تو میں دیکھیا کہ اتھے اس طرح حاجیاں دی لاشاں سڑکاں تے بکھریاں سن. پیاس تے گرمی نہ حاجی فوت ہو گئی. اتنا مشکل حج, اتنے لکھاں روپے لگا کے حجاج گئے. حاجی صاحب آموں تے پوچھو او سرٹیفکیٹ کوئی سند کوئی گارنٹی کارڈ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب لکھاں روپے لگائے گرمی چاہیے بڑی مشکل حج کیتا ہے سرٹیفکیٹ ہے جاؤ تہاڈا حج قبول ہے. کوئی ہے نہیں نا گارنٹی کوئی نہیں. اے رب نو پتہ قبول ہے کہ نہیں. معلوم گیا ہو گیا کہ کعبے حج کر کے آویں تیرے کول گارنٹی نہیں. پر مدینے دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. کعبے گیا ہو رہے حج نہ قبول ہوئے پر سویرے اٹھ کے ابو نو ویکھ کے مسکرا قبول حج دا ثواب ہوئے گا. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرما 2 حجاں دا ثواب. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا نے فرما 3 حجاں دا ثواب. باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے. سید عالم نے اشارہ کر کے فرما کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرمایا تو روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر پر کو کرن والا تے ہوئے کہ باپ دی قدر تے ماں دی قدر وکھنی ہوئے تے رمضان شریف دا مہینہ آگے. رمضان شریف دے بعد جدو عید دا دن آوے گا نا اپنے کوبے چک دے قبرستان چ عید والے دن صبح عید دی نماز تو بعد جاوی تے بیکھی سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوئے گا. تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ قبرستان جا کے عید والے دن کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا. سارے جگ نے عید منانی ہے تے انہاں ماں پہ دیاں قبراں تے بیٹھ کے روندے ہونا. انہاں نو عیداں بھی عیداں نہیں لگنی ہیں جدو ماں پہ ٹر جاون. انہاں نو پوچھو ماں دی شان کی ہے. جا کسی یتیم نو پوچھو باپ کی ہوندا ہے. میرے کی یار دا باپ فوت ہویا میں فاتحہ پڑھن گیا میرے گلے لگے سے درد نہ رویا تے میں نو کہنے لگا آسی صاحب رب کعبہ دی قسم ہے اج میں نو انج لگدا جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں رہا. صرف آسمان دا سایہ رہ گیا. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مک دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. بھائی باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا. ایک دن ابو جال میرے نبی نے پتھر ماریا. پتھر میرے نبی دی پیشانی تے لگا تے خون دا فوارہ نکلے. نبی پاک روندے کعبے چاہ گئے تے کعبے بلوے کے سرکار نالے روندے نہ تے فرماندے نے انما اشکو بسی و حزنی اللہ. رو کہندے نے کنوں دکھڑے سناواں تینوں سنانا. شام دا ویلا تے چچا امیر حمزہ شکار کر کے گھر آئی. نوکرانی کھانا رکھ دی رون لگ بھی. امیر حمزہ فرماتے رونی کیوں ہیں؟ نوکرانی کہہ لگی ہے جب کعبے کو گزری ساتھ محمد کلیاں بہ کے پیا روتا سی. چاچا جی نے پوچھا کیوں رون دے؟ نوکرانی رو کے کہہ لگی سونے ابو جال نے مارے.
تے نالے ٹر پئی تے نالے ٹر دی کہندی کدے وہ یتیم نہ ہوندا تے میں ویکھدی لوک نو کنج مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سر چ کمان ماری تے کعبے جا کے کملی والے نے پھڑ کے سینے لا لیا تے رو کے کہنے لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا کے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا جو کوئی بابا نہیں کہتے میرا باپ زندہ ہوندہ نا تو لوگ میں نویں یتیم سمجھ کے نہ مار دے آج کہتے ماں زندہ ہوندی تے جو نکران چکلیاں بہ کے نہ روندہ پر آج سویر دا پہ رونا میں نے چپ کران بھی کوئی نہیں آیا میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا وہ ویڑے دیا رون کا ٹر جاندیاں آج جڑا تیرے ویڑے دا باغ ہے نا جڑا تیری ماں نے لگایا ہے اس باغ دا مالی تیرا باپ ہے سنو نبی کریم علیہ السلام دی دوسری حدیث پاک دا مفہوم اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ بزرگ تشریف فرماؤ کیا تو ہڈ چکے سے ایک بندے دی جیب وچ بھی کو گارنٹی کارڈ یا سند ہے کہ میرا رب میرے تے راضی ہے کیونکہ پیمانہ نہیں اسی کس پیمانے نہ چیک کر گئے پر میرے نبی نے ایک پیمانہ عطا فرمایا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا جے تیرا دل کرے میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے جے باپ ناراض ہے تو سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ میرے رب نے اپنی رضا رکھ دیتی فرمایا ابو راضی تے سمجھ خدا راضی ہے اور تیسری حدیث پاک دا مفہوم عرض کرا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ کائنات اندر 3 لوگ ایسے نے کہ جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں فرمایا پہلا مظلوم انسان جدے تے ظلم ہوتا ہوئے نبی کریم علیہ السلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو کہ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں دوسرا رسول کریم علیہ السلام نے فرمایا مسافر دی بد دعا تو بچو مسافر دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں تیسرا فرمایا تیرا باپ فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں یاد رکھیو مڑی یاد رکھیو ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی تے آج جڑے باپ نا انہاں دے سامنے بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اپنی اولاد نو کدے غصے چ بد دعا نہ دیا جے کیونکہ نبی کریم نے فرمایا ہے اس نبی دے فرمان دا مفہوم سنا رہا جس نبی دی زبان چ رب بول دا ہے نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا ٹل دی نہیں ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی لہذا مہربانی فرماؤ تے اولاد نو بد دعا نہ دیا جائے تے اولاد نو بھی کہاں گا کہ اپنے ماں باپ دی بد دعا تو بچیو آج بابا جی حضرت جی نوجوان جڑے فیضی صاحب کالجز اور یونیورسٹی دے پڑھن والے نا سانو سوال کر دینے کہ خطیب صاحب مولوی صاحب تو اسی ممبروں تے بے کہ ماں باپ دے بڑے حقوق بیان کر دیو تے میرے واسطے کی حکم ہے کہ میرے ابو جی میرے کالج تے میری یونیورسٹی دے کلاس فیلو دے سامنے میں نو ڈانٹ دین دینے ابو جی بڑے سخت مزاج نے امی بڑے سخت مزاج نے تو میرے واسطے کی حکم ہے شریعت کی کہن دی ہے تو آؤ 100 ہاتھ رساتے گنڈ سیرے تے 100 گلن دی ایک کوئی گر جاواں جدو ماں باپ سختی کرن تے غصے چو ہومن اس ویلے سر سٹ کے ہس کے ماں پیان دی سختی برداشت کر جانا انہوں وبالوالدین احسانا کہہ دینے آئی وبالوالدین احسانا اپنے ماں باپ دی سختی نو برداشت کرنا تے مسکرا کے برداشت کرنا ہس کے برداشت کرنا آوے وبالوالدین احسانا تے جب باپ نے سختی دا جملہ بولیا تو سمی باپ نے جھڑک مار دیتی تے ادب کیڑے ویلے کیتا آئی تے ادب دا ویلا سے جدو امی یا ابو سختی کرن سختی دا ویلا ہوگی اس ویلے اپنی ماں تے باپ دے نال ادب دے لہجے نہ گفتگو کرنا گرامی قدر حضرات آئیے میں آخری حدیث پاک دا مفہوم عرض کرا نبی کریم علیہ السلام دی محفل مبارکہ سجیت ایک نوجوان کھڑا ہو گیا انہیں عرض کی تھی یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا منو فیصلہ دیو ایک شکایت کرنا آیا
ان اللہ یأمر بالعدل والاحسان، عدل تے احسان دا حکم دے من والے رسول نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو کہ جی شکایت ہے۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا۔ نبی کریم نے نگاہ اٹھا کے دیکھا کہ میری بارگاہ جو ابو دی شکایت، پھر بھی حضور نے فرمایا بیٹا بیان کرو۔ اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں بیوی بچے والا جوان ہو گیا، میرے گھر دے اخراجات بڑے نے، مگر میں جدو اپنا کچھ کمائی کر کے لے آواں تو میرے ابو میرے کو پیسے رکھ لیندے نے، میرا اپنا گزارا بڑا مشکل ہوتا ہے، میں ماں پیو نو کیویں پالا؟ میرے ابو نو بلاؤ تو میرے باپ نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے؟ ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ انہاں دے ابو نو میں جاننا، او مدینہ تو دور ایک گاؤں وچ رہندے نے۔ حضور نے فرمایا بابا جی نو بلا کے لے آؤ۔ صحابی رسول گئے، جا کے دروازہ کھڑکایا تے ایک بابا وڈیرا باہر آیا، کمر جھکی ہوئی، لاٹھی پہ ٹیکے، پسینہ پہ وگ دے۔ پوچھا کون آئے؟ آکھیا بابا جی تو انہوں مدینہ نبی پاک پہ بلاندے نے۔ اے آج کسے دا عمرے دا ٹکٹ نکل آوے نا کسے محفل چو یا کسے دی حج دی درخواست منظور ہو، اور روندہ ہے تے لوگاں نے مٹھائیاں بندہ ہے تے دیگاں پکا کے تقسیم کردہ نو پوچھئے انہیں خوشی کا دیئے، وہ کہندہ میں نو کملی والے بلائے ہیں۔ اور 1500 سال بعد جدہ حج دا ٹکٹ نکلے، عمرے دا ٹکٹ نکلے، انہوں تے کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چال کملی والے پہ بلان دینے، انہوں اپنے بختان تے کنہ کو ناز آیا ہوئے گا۔ بابا نالے روے تے نالے گلیاں چٹوڑتا جاوے تے لاکھے لوکو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جی انہیں منو بلایا جی۔ بابا ٹوریا ٹوریا روندہ مدینے پہنچے آتے آکے مسجد نبی دی چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ نبی کریم نے بابے نو قریب بلایا، بابے نے عرض کی تھی یا رسول اللہ میں نو اتنی عجلت ہے جلدی کیوں بلائے؟ حضور نے فرمایا بابا جی اے نوجوان والے اشارہ کر کے فرمایا اے تو ہڈا کی لگ دے۔ ان کو بے چاک والے ذرا توجہ نہ میری گفتگو سنے جے اس بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا نا تے بابے دے چہرے تے عجیب خوشی آگئی تے کہنے لگا کملی والیا اے تے میری جان ہے، اے میری جان ہے۔ میرے سرکار نے فرمایا پھر آج جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی۔ بابا رون لگ پیا۔ اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہے تھے، اچانک جبریل امین علیہ السلام آگئے۔ عرض کہتی یا رسول اللہ اللہ فرماندہ بابے دا مقدمہ سنیا بھی بعد تے بیان بھی بعد کرے آجے۔ اللہ فرما رہے کہ جدو توہاڈا پیغام بابے دے گھر پہنچیا، اے بابا مدینے وال ٹریا، رستے چنے اپنے پتر